اس غریب نو سلام کرنا چاہیے جنوں ساری دیہڑ دھیاں سلام کر دیا رہیاں لیکن امت پتھر مریں دی رہی ہے کوئی یاد آئی نو مارو اے خیبر علی دا پوتر اجرکم اللہ جھولی پھیلاؤ باب الحوائی دے دو جملے پڑھنے السلام علی علی ابن الحسین میرا سلام حسین دے سونے علی اکبر دے جندے ونجن دے بعد آدائی دونی یا بنایا اکبر آواز دے تیڑے ونجن دے بعد میری اکھاں دا نور مک گئے السلام علی علی ابن الحسین میرا سلام حسین دے اس علی تے جیندہ سارے چھوٹا سانگ وڈی ہائی شامی پہلے تے آدھیان جنگ ہوئیے پر جدا اصغر دا سارے دے دیان ہر کوئی روک یادا کربلا جنگ نہیں ہوئی کربلا چ ظلم ہوئے ازادارو تساں دو سلام سن لے میں پڑھ لے لیکن تریجا سلام بڑا اوکھے السلام علی بنات الحسین میرا سلام حسین دیا تسیا دیا اجرکم اللہ او جڑیا ایک باہر دیا نہیں دو باہر دیا نہیں ترائے دیا تسیا دیا اور رومن والے ازادارو صرف تسیا نان وہ صرف ترائے دیا تھکیا نان بلکہ لاشا تیرو رو کے تھکیا سیری وہ تیرے گھر بھی موت آندیے کوئی نہ کوئی جنازہ اٹھ دے پر بڑا فرق ہے تیرے علاقے جنازہ ہی کون دے رومن والے ڈھیروں میں پر کربلا حجی میدان رومن والے تھوڑے آن جنازے ڈھیر اجرکم اللہ رومن والے وہاں تینوں مقتل سناوا کتنا فرق ہے جدا تیرے میرے گھروں جنازہ نکل گئے تو سوے کیا اسی کوئی بہن واسطے پانی گھنا دے کوئی بھرجائی واسطے پانی گھنا دے عجیب مقتل کربلا جدا بھیڑا لاش تے آیا اے وجہ رنگ چستقبال کی تہانا جدا لاشا ٹوٹیاں کمیزہ دے رنگ اجرکم اللہ اور رومن آلے ہو تو آدھے سادے جنازے کربلا لے جنازے چہک اور فرق ہے جدا تیڑے میڈے گھروں جنازہ نکل دے تو آڈا میڈا مشاہد ہے عام طور پہ جنازہ قبرستان ٹر ویندے پردادار گھر ٹک ویندے لیکن عجیب منظر کربلا جنازے پہلے پردادار شام ٹر گئے وہ صرف شام نہیں گئے ہتھاں وچ رسیاں جدا بھیڑ لاش نو چھڑ دی پئی آئی سوال کر کے پوچھ دی آئی حال انتا اخیل حسین پترا دے ڈھیر تلو بولے میڈا حسین